اک غزل وکھرے رنگ دی۔ پرندے جذبیاں دے جد اڈاری بھرن لگدے نیں۔ پرندے جذبیاں دے جد اڈاری بھرن لگدے نیں، ایہہ پنجرے پگھل جاندے نیں، شکاری ڈرن لگدے نیں۔ پرندے جذبیاں دے جد اڈاری بھرن لگدے نیں، ایہہ پنجرے پگھل جاندے نیں، شکاری ڈرن لگدے نیں۔ کدوں تک رکھیا جاندا دبا کے جیون دا جذبہ، لہو چوں لہر جد اٹھدی، کنارے کھرن لگدے نیں۔ اوہ پا کے جھانجھراں انگیاریاں توں ایوں گزردی ہے۔ اوہ پا کے جھانجھراں انگیاریاں توں ایوں گزردی ہے کہ اس دی اس ادا تے چن سورج مرن لگدے نیں۔ اوہ پا کے جھانجھراں انگیاریاں توں ایوں گزردی ہے کہ اس دی اس ادا تے چن سورج مرن لگدے نیں۔ گھراں نوں بھلیا کتھے ہنیری دا ستم ہالے۔ گھراں نوں بھلیا کتھے ہنیری دا ستم ہالے، ہوا سرگوشیاں کردی تے بوہے ڈرن لگدے نیں۔ ہوا سرگوشیاں کردی تے بوہے ڈرن لگدے نیں۔ اجے وی اتر آؤندی ہے میرے چیتے چ اوہ آتھن۔ اجے وی اتر آؤندی ہے میرے چیتے چ اوہ آتھن، میرے سینے چ جگدے دیپ اکھیاں بھرن لگدے نیں۔ ہوا ایسی وی اٹھدی ہے کہ ہر زنجیر ٹٹدی ہے۔ ہوا ایسی وی اٹھدی ہے کہ ہر زنجیر ٹٹدی ہے۔ ایہہ ٹبے ڈھہن لگدے نیں، ایہہ ٹوئے بھرن لگدے نیں۔ ہنیرے دی پکڑ چوں نکل آؤندے نیں جدوں دیوے۔ ہنیرے دی پکڑ چوں نکل آؤندے نیں جدوں دیوے، سمیں دے نین کھل جاندے تے چانن جھرن لگدے نیں۔ پرندے جذبیاں دے جد اڈاری بھرن لگدے نیں، ایہہ پنجرے پگھل جاندے نیں، شکاری ڈرن لگدے نیں۔ صاحبان، آج بیساکھی کا دن ہے۔ Position, load.